دوستانی نظر شیر کرساں شیر بڑا پرانا لکھا ہے ملک صاحب 99 میں میں چاہنا ہے کہ جتنے دوست بیٹھے ہو سارے دوستاں ایک باری پٹھوار کی سیر کرائی سکتے شیرنا عنوانا گلدستہ شرا سخنوار پٹھوار نے رہن والے ایک چھوٹی جی گزارش کرساں اگر شیر چنگا لگا ہے یا شیر چنگا سمجھا ہے خیال کی چنگا سمجھا ہے تو پرزور تاڑی شیر نے اینڈ پر لازمی مار دی سخنوار پٹھوار نے رہن والے بے مثال شاعری شیر زمان نہیں ہے کیوے سورج نو میں چراغا خان فی خاور نو دنیا جان دیئے تے خالق کلی سکرانے دے رہن والے کیا ہی بات زمورت پریشان دیئے ملک صدیق اجران وچ تڑپ رہا باو سجاد نو فکر جانان دیئے تے بڑا نام شریف نصار دائے نہ رخیم نو اچھ نقصان دیئے اور یہ ادھر ولایتنی گل ڈاڑی لیندی دلاں وچ گل ویران دیئے تے مرزا یاسر نے کی مثال دے وہاں سائی محفوظ نو مار اجران دیئے مکھ موڑ ملنگی نہ یار گیا شوق انصر نو شیر سنان دیئے تے شمسی رو رو پکارنا یار تائیں وکھری گال اس چلے مہربان دیئے لگی قاسم نو چوٹ فراق والی منگڑا آتر کریمی رحمان دیئے تے رکھنا اندازے بیاں خیام وکھرا کدرے شمس نو طلب امان دیئے شکوے یار نو خضر دن رات کرنا نہ زکی نو اوز جہان دیئے تے کدرے منظر نو پیار پابند کی تھا چاہ نشاد نو رٹھا منان دیئے کچھے یار وچ رولیا نصار نصرت خواہش یاور نو اپنا بنان دیئے کدرے آسم فریادی فریاد کرنا شوق نیر نو جگڑے مٹان دیئے سرے راہ منیر علی اٹھ کھلتا جگیر دل سوز نو اٹھے مہمان دیئے سنگی جانی تے بابر جگیر پکے آباد سالس نو فکر گلستان دیئے اسرت اسرت دلانے وچ رہتی نالے جوشی نے جوش ایک آخری شیر میرے پائی ملک الفران